للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم عزیز القدر علماء کرام نات خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ بعنوان محفل نور مصطفیٰ آبدی سگاؤں مصطفیٰ آباد افغاند حافظ آباد دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارنا جنابی حاجی محمد ارشد علی سیٹھ صاحب اور انہ دے دیگر تمام اہل خانہ چودھری حاجی دانش علی سیٹھ جنابی حاجی عارف حسین سیٹھ صاحب محمد اون ارشد محمد حسنین ارشد ان تمام اہل خانہ نے ایک مرتبہ پھر نبی کریم علیہ السلام دے میلاد شریف دی محفل سجا کے منوں اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا محمد خرم شہزاد چشتی صاحب حضرت علامہ مولانا افضل حسین اسد صاحب جناب ساجد علی صابری صاحب دیگر علماء تشریف فرمانے دعا گو ہاں کہ رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دی غار سور دی غار حراج گزرن والی راتان دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو سی سارے تشریف لکے آئے رب تعالیٰ سارے نو ہر ہر قدم تنے کے اندے ذخیر میسر فرمائے دوسری مرتبہ آپ دے گاؤں وچ آپ دی زیارت لی حاضر ہاں میرے انتہائی بڑی محبت تو انہ دے سفارش اور انہ دے وساطت نل میں آپ احباب دے گاؤں جو دوسری مرتبہ حاضر ہاں اللہ کریم سب دی حاضری مستجاب و مقبول فرمائے منشا یہی ہے سلسلہ قیل و قال کی ہوتی رہے سنات الحسن و جمال کی
نبی کریم علیہ السلام دے خصائص، حضور دے خصائل، حضور دے شمائل، نبی کریم علیہ السلام دے معجزات، حضور دی نبوت، حضور دی رسالت، حضور دی تبلیغ، نبی کریم علیہ السلام دے والدین، حضور دی اولاد مبارکہ، اولاد اطہار، اصحاب رسول، ان تمام دا تذکرہ کرنا انہوں ہی میلاد شریف کیا جاندے۔ اسی سنی بڑے خوش بختاں کہ ہر نسبت رسول دا ادب کرنے والے ہیں۔ اسی اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے۔ جڑے رسول دے کندیاں تے کھڑن اسی انہاں دے بھی غلاماں، جنہاں دے کندیاں تے حضور نے سواری کیتی اسی انہاں دے بھی غلاماں۔ اسی اہل سنت و جماعت ہر نسبت رسول دا ادب کرنے والے ہیں۔ اللہ رب العزت نے سانو ایک خوشبختی عطا کیتی ہے کہ اسی ادب والے ہیں چاہتے ہیں۔ علم بڑیاں کو لوندا ہے، ادب تھوڑیاں کو لوندا ہے، اسی الحمدللہ ادب والے ہیں۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ویسے تو پورا قرآن میرے نبی دی نعت ہے، مگر سورۃ الکوثر الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت ہے، مگر عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت ہے۔ ان تین آیات بینات چا اللہ کریم نے اپنے معبودیاں بے شمار عظمتوں بیان فرمایا۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا۔ اللہ نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہویاں، بیٹے بچپن چ انتقال کر گئے۔ حضرت قاسم دا انتقال ہویا تو کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی۔ کافران دے ایک چودھری، ایک سردار جدا نام آس بن وائل اجتماع کفار اٹھ کے کھڑا ہو گیا تو کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہوں کو تنگ کرے تے نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے۔ کفار نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ آس بن وائل کہنے لگا کہ میں کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دا ذکر کون کرے گا، کون او دے تذکرے چھڑے گا؟ چونکہ محمد دا پتر کوئی نہیں، اس واسطے نہ تے انہاں دا ذکر جاری رہنا ہے تے نہ انہاں دی نسل جاری رہنی ہے۔ اور تیسرا جملہ جڑا آس بن وائل نے بولیا، کہنے لگا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے نہیں۔ ساڑھے پنجاب چ کسی دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ آس بن وائل نے 3 جملے بولے تھے، نبی کریم علیہ السلام دی سماعت تک پہنچے۔ حضور نو ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے میں نے غم دگنا ہو گیا۔ سید عالم نے رو کے آسمان وال ویکھیا، حافظ آباد ضلع والیو، مصطفیٰ آباد والیو، قرب و جوار تو آن والیو، محبوب روندے نہیں ویکھے جاندے۔ میں جملہ دوبارہ بول رہا ہوں کہ محبوب روندے نہیں ویکھے جاندے، پاویں رب بھی ہوئے محبوب روندے نہیں ویکھے جاندے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تو سویرے رب نے اپنے محبوب پاک تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات وچ اللہ نے کافراں دے میناں دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتیاں۔ اللہ رب العزت نے اپنے محبوب نو کیویں تسلیاں دیتیاں تے کیویں اللہ کریم نے اپنے محبوب دے ذکر نو جاری کیتا۔ پڑھیے قرآن بھائی۔ غالباً 1 سال دے وقفے دے بعد میں پھر آیا توڑے کل، تو او جڑی تو سب پچھلے سال سبحان اللہ کے سی نا، او پورا سال میرے کرنا چا گونج دی گئی۔ ہونے نہیں سبحان اللہ دے دیو، میرا صبح تک گزارا ہو جاوے۔ جڑی کل والی محفل دا تُسا اعلان سنیا، نشہرہ ورکہ دے علاقے دے اندر کی، وہ بچہ بڑا پیار کردہ میرے نل، اور باقاعدہ جمعہ پڑھنے واسطے اکثر اوقا سیالکوٹ بھی جاندے، تو انہوں نے 1.5 سال پہلے ٹائم لیا، ماشاءاللہ کل انہوں دی باری آگئی ہوں، تو کل ایک اور بھی پہلے شیخ و پورا تو کر کے میں انشاءاللہ کل جی 2 نے ہن تسی سبحان اللہ اکھنی ہے تے میرا کل تک گزارا ہو جانا بھائی۔ اپنا تے نادے دا ہاتھ چو کوئی نہیں، اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، تھوڑا اور زور لگاؤ والا بھائی۔ میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے اپنی امی کے ابو نال حج کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آوے۔
تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے بہت چنگے لوگ بھائی اتھے کم رکھے جو ان کا پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ میں تے چاہنا کہ تسی انڈیا نو تے مودی نو اسے محفل تو پیغام ویڈیوز دے ذریعے دے دیو کہ تو جنگ دیا تیاریاں کردہ رہا سی میلاد دیاں تیاریاں کر دے رہے کیونکہ انہوں نے اپنے رافیل تیاریاں تے اور اپنے ہتھیاراں تے مان سے پر مومن کدے ہتھیاراں نہ نہیں لڑیا نہ تیگو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر اور علامہ اقبال نے تے فیصلہ کر دیتا کہ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی وہ ہتھیاراں نہ لڑ دینے ایک کملی والے دے ظلفاں دے آسرے لڑا ہوں دینے انہاں دا واہ اس قوم نال پیا جڑے جنگ بدر دے اندر اور یار کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے آئے تھے جنگ جت کے چلے گئے سان واہ اس قوم نال پیا ان سبحان اللہ فرماؤ دنیا نو پیغام دیو کہ اسی جاگ رہے ہیں الحمدللہ علامہ اقبال نے فرمایا یہ غازی یہ تیرے پرسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی تو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی شہادت ہے مطلوب مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی وہ زندہ رہن لے لڑ دینے اے مرن واسطے لڑ دینے تے جڑا ہووے مرے انہوں موت نے کی مارنا مسلمان نو تے پتہ ہوندہ میں مر کے بھی نہیں مرنا میں نو تے حیات جاویدہ مل جانی ہے اس واسطے اس قوم نو ڈرا کوئی نہیں سکدا الحمدللہ علی ذالک کملی والے نے سانو موت دا فلسفہ یہ ڈس ہونا سمجھایا ہے کہ ادھر مرنا ہے تو ادھر ماہی نہ ملاقات ہو جانی ہے اچھا سبحان اللہ فرماؤ بھائی سارے اللہ نے رشاہ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے رومین آؤ عرض کی دیا اللہ پتر چلا گیا کافرہ نے میں نے مارے نے اللہ نے رشاہ فرمایا سونے آؤ کیوں یا جی ایسا پتر لے لے ایسا کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پتران دا نعمل بدل کی میں ہو گیا اللہ نے رشاہ فرمایا کملی والے آشا تینوں کوثر اولاد دے وانگے عرض کی دیا اللہ کافرہ میں نہ مارے آؤ محمد دا پتر کوئی نہیں ہوتا ذکر کی میں جاری روے گا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا سونے آتے نو انی امت دے دے مانگا کلی کلی تیرے ملاد نہ ہو جان منو محمد رب کون آتے اللہ نے رشاہ فرمایا سونے تیرا میرا بادہ رہا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی دیا اللہ میرا ذکر دے جاری روے گا عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی نسلہ پترہ تو جاری ہوں دیاں نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا ماں زانگ دے میں نہ بالیا کہ میں نہ چما پترہ والیاں دیا نسلہ نہ تورن دیواؤ کہ میں چما بغیر پترہ تو نسلہ تور لواؤ عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا سونیا تیری اولاد میں علی دے سلب چ رکھ دیتی ہے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدان بے کے زمانہ کبے گا کہ سید اولاد علی دین آل نبی دی فرمایا سے ذکر بھی جاری کر لواں گے تے اولاد بھی جاری کر لواں گے میری ملت دے نوجوانوں نسلہ تے پترہ تو جاری ہوں دیا نے اس واسطے گھر میں جب 5 بیٹیاں بھی ہونا تے لوگ پھر بھی کہندے نے حضرت صاحب دعا کرو رب میں نے پتر دے وے بھائی بیٹی بھی تھی اپنا خون ہے وہ بھی تھی اپنی اولاد ہے پھر لوگ رب کو پتر کیوں مانگ دے میاں محمد بخش نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر مانگے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبہ نبی بھی رب کو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نہیں تے میرے نبی دا تے پتر ہی کوئی نہیں پھر آجڑی سید نے آجڑی اولاد رسول ہے آجڑی نسل رسول ہے آجڑی ذریت رسول ہے پھر اسی انہا سیدانو نبی دی نسل کیوں کہنے ہیں انہا نو آل رسول کیوں کہنے ہیں نبی دا تے پتر ہی کوئی نہیں
تے پھر آج جڑے سید نے نبی دی نسل کیویں ہو گئے؟ یاد رکھو بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، بیٹے دی اولاد نسل ہوندی ہے۔ پترے نسل نہیں ہوندے، پوترے نسل ہوندے۔ کیوں؟ کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے۔ تے آج جڑے سید نے اتے نبی دی بیٹی سیدہ زہرا پاک دی اولاد پاک نے، اسی پھر انہوں نے نسل رسول کیوں کہنے ہیں؟ آؤ حافظہ باغی لوالیو ویسے تے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے، انا اعطینا کل کوثر بھی میری دلیل ہے، پر میرا دل کرتا ہے میں تو انہوں قرآن وچ دو لطف والی آیتاں سناواں۔ پڑھئے قرآن جو سبحان اللہ کو سارے دو ہاتھ چکو، میں نو پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا آج فریتے جھوک جھوک کے ویکھن کتھے نبی دا ملاد کیا ہوندہ ہے تے کتھے سنی سبحان اللہ پہ آخ دے رہے ہیں۔ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ نے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا، پروردگار نے فرمایا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا، سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا، ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا، یوسف نے آدم دی نسل سے پیدا فرمایا، موسیٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا، ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا۔ آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ نے رجا فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نو آدم دی نسل سے پیدا فرمایا۔ عرض کی دی اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے، عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں، آدم سارے دے باپا تے دادا لگ دے نے، عیسیٰ دے تے نانا لگ دے نے۔ اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم علیہ آدم دی نسل ہے۔ مصطفیٰ باج والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا۔ جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ۔ واہ بھئی ماشاءاللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ ہن بولو سبحان اللہ۔ بھئی قرآن دی رونل عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہے تے عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسنین نہیں نانے دی نسل ہو سکتا ہے۔ تو آج میرا دل کرتا میں تو انہوں نسل رسول دا ذکر سناواں، میں تو انہوں آل رسول دا ذکر سناواں۔ اسی سنی بڑے خوشبختاں کہ آل دے بھی نوکراں، اصحاب دے بھی نوکراں، جڑے نبی دے موڑیاں تے بین انہاں دے بھی نوکراں، جنہیں دے موڑیاں تے نبی بہ جائے انہاں دے بھی نوکراں۔ گرامی قدر حضرات اسی آل دی عزت احترام تے ادب تے محبت بھی حضور دی وجہ تو کرنے ہاں، تے اصحاب نال ادب تے محبت تے عقیدت بھی حضور دی وجہ تو کرنے ہاں۔ اسی جتنا پیار کرنے ہاں بلکہ میں تے نقش بندی مجددی ہاں، میرا تے ایمان ہی ہو بے جڑا میرے حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالی عنہ دا ایمان ہے۔ آپ فرماتے نے ربا میں تینوں بھی اس واسطے نہیں ماندا کہ تو آسمان بنائے، اس واسطے نہیں ماندا کہ تو زمین بنائیے، میں تینوں اس واسطے بھی نہیں ماندا کہ تو رب المشارق والمغارب ہے۔ آوازیں کیوں مننے؟ فرمایا او خدائے محمد است، میں تینوں بھی اس واسطے خدا ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے۔ بھئی اسی تے خدا نو بھی مصطفیٰ دی وجہ تو مننے ہیں، کیونکہ اساں تے خدا بھی نہیں ویکھیا، اساں تے کملی والے دے آنکھیں لگ کے خدا نو مننے ہیں نا۔
اساں تے خدا نہیں ویکھیا، اسی تے خدا نبی مصطفیٰ دی وجہ تو ماننے ہاں، اسی جدے نال بھی پیار کرنے ہاں وہ بس مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ ہے۔ گرامی قدر حضرات، آئیے اج میں انا آتینا کل کوثر عرض کرام۔ ویسے تے کوثر دا معنی علماء نے امت بھی لکھے، کوثر دا معنی شفاعت بھی لکھے، کوثر دا معنی اولاد بھی لکھے، کوثر دا معنی خیر کثیر بھی لکھیا گیا، یعنی کثرت، کوثر، کثیر، سارے ایک ہی معنی دے لفظ نے، سارے دا معنی زیادہ، کثرت بھی زیادہ نو کہندے نے، کثیر بھی زیادہ نو کہندے نے، کوثر بھی زیادہ نو کہندے نے، پر جدو آئی نا یار دی عظمت دیواری اللہ نے کثرت کثیر نہیں فرمایا کوثر رکھے۔ یا اللہ کیوں فرمایا کثرت کثیر اس زیادہ نو کہندے نے جڑا گنیا جا سکے، کوثر اس زیادہ نو کہندے نے جتھے گنتی مک جائے۔ اللہ فرمایا جگ والے توڑی گنتی ختم ہو جائے گی، یار دیاں شانہ ختم نہیں ہو سکدیاں، کیونکہ انہا آتینا کل کوثر، یار نو تھوڑا دیتا ہی کچھ نہیں، جو بھی دیتا ہے کوثر ہی دیتا ہے، کوثر ہی عطا کیتا ہے۔ اللہ فرمایا سونیا تو بندہ نہ تھکی تے تیرا رب تینوں عطا کردہ نہیں تھکدا، کیوں او تھکن تو پاکے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سونیا تو ونڈی جائیں تے کسے نو جھڑک نہ ماری۔ تاریخ عالم گواہ مصطفیٰ آباد والے ہو، میرے نبی نے کدے کسے منگتے نو جھڑک نہیں ماری، کسے نو جھڑک نہیں ماری۔ او کیسا منظر ہونا محشر دے میدان وچ جدو کملی والے سارے گناہگار کٹھے کر کے نا تے عرش دے سائے دے نیچے سجدہ کر کے تے رو کے عرض کرنی ہے مولا تو منو آکھیا سی میں سوالی بھیجنے نے جھڑک نہ ماری، تو بھیجے سن میں جھڑک نہیں ماری، آج میں بھی لے کے آیا تو بھی جھڑک نہ ماری، آج ماں بھی لے کے آیا تم بھی جھڑک نہ ماری۔ اس ویلے کملی والے ساری سوالی بخشوا کے لے جانے، کیونکہ جھڑک نہ ماری میرے نبی بھی نہیں ماری، او دا رب بھی گناہگاروں نے جھڑک نہیں مارے گا۔ میری ملت نوجوانوں، یار نے تھوڑا دیتا ہی رب نے یار نے کچھ نہیں، جو بھی دیتا کوثر عطا کیتا۔ ہن کوثر تو کی مراد ہے، یہ دیتے میں اگر ایک ایک گفتگو کراں تو علیحدہ علیحدہ عنوان ہے۔ آئیے اگر تے کوثر تو مراد امت ہے تے اللہ فرما کملی والے تینوں انی امت دے وانگے کی ہویا جے ایک پتر لے لیا تے آوے خسا تینوں کنے پتر دے دیتے، ویک سونے قیامت تک تینے انی روحانی اولاد کہ میرے نبی نے فرمایا قیامت دے دن ٹوٹل صفحہ 120 ہون گیاں، ساری آمتہ دیا صفحہ 120، مشرق سے لے کے مغرب تک ایک صف ہوئے گی۔ تے میرے نبی نے فرمایا انہاں 120 صفحہ وچوں 80 محمد دے نوکراں دیاں ہون گیاں۔ انہوں کوثر کہندے نے، انہوں کوثر کہندے نے۔ فرمایا سونیا انہیں نوکر دے دے مانگا، کون تیرا ذکر روکے گا؟ کملی والے جگ بھی ذکر تیرے کرے گا تے رب بھی ذکر تیرے کرے گا۔ اور یارہ محفل تے کوئی بندہ آخر تے آوے نا تے انہوں بیٹھن دی جگہ بھی آخر تے مل دیئے، یہ مطلب ہے جڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ آخر تے مل دیئے۔ مقدران تے ناز نہ کریے، آئے ساری آمتہ تو آخر چاں تے جنت چاں سارے تو پہلے جانا ہے۔ آئی کملی والے دی امت دا شرف، کیونکہ سائیاں دے لڑ لگے نا، سائیاں دے لڑ لگے آ۔ میرا دل کردہ میں ترجمہ حضرت پیر باہو کلو نہ کروا کے دیواں، تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سے۔ رات میں دیپال پور تو بھی اگے بصیر پور شریف دے علاقے ویچتا اتھو میں صبح 10 بجے تقریباً گھر پہنچیا ہوں۔ تھوڑی خدمت چاہ جرا کل پھر شیخو پورے بھی کرنے، پھر انہوں شہر اس بچے کل بھی آنے۔ دن رات میرے سفر چو گزر جان دن، سارا دن مہمانہ نو ملنا، رات سفر چو گزارنے۔ یہ تھوڑی سبحان اللہ شام نو دی جڑی میری تھکاوٹ اتار دیں دی، تھوڑی جی سبحان اللہ میری جوڑ کے رکھیا کرو، اچھا بولو سبحان اللہ۔ اس سیڑ صاحب ڈاڑے بند نے انہاں میں پتہ پٹواری صاحب نو فون کر کے دسنے سویرے کہ آسی صاحب کہیں دی تقریر کر کے گئی، تے میری کنڈ نہ لوایا جو اچھا سبحان اللہ بولو سارے۔ آرباد سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا بلی عالم چھوٹ سی عالم سارا حد
دے اسارا میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا. صبح اٹھ کے نہ کسے فروٹ والی ریڑی تے 2 لمحے کھلویو تے ویکھو بلا کوئی انج دا گاہک آندا ہے جیڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ مینوں دے دیو, کوئی آوے گا نہیں نا. ہائے پھر کیسے اسی بختاں تے ناز نہ کریے, اوے اسی تے 10 درجن کیلے لے لئیے تے وچ ایک گلیا کیلا اسی قبول نہیں کر دے, وہ بھی دکاندار نو واپس دے دینے ہاں. پھر اس کملی والے دی عظمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پالے تے آکھیا گندے مندے منوں دے دے. میں کرم دی نگاہ کر کے انہاں نے انج دا بنا دیواں گا کہ نبی چ نشانیاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن گے. نوجوانوں جدوں کملی والے دا آخری ویلا آیا نا, آخری ویلا حیات ظاہری دا, ابن کثیر نے لکھیا کہ اچانک جبریل میرے نبی دے دروازے چ کھڑے. حضور نے ویکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ, اللہ پہ پوچھ دے سونیا تیرا کی حال ہے, کی حال ہے؟ اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے. اور جدو ماہی پوچھن کی حال ہے, اور جدو رب پوچھے کہ اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے, 18 سال دے بعد شفا ملی تے ایک دن جبریل پوچھے حال ہے تے رو کے فرمان لگے پہلے نلو مندہ ہی حال ہے. عرض کی تھی 18 سال دے بعد شفا ملیے تے فرما دے حال مندہ ہے, فرما دے بیماری ہوئی چنگی سی رب روز پوچھ دا سی کی حال ہے. جدو ماہی پوچھن کی حال ہے, جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ, اللہ پوچھ دے کی حال ہے. اللہ رب نو کسے دے حال دے پوچھن دی ضرورت نہیں کیونکہ وہ سارے دے حالان دا واقف ہے. عرض کی تھی یا اللہ تینوں تے سارے دے حال دا پتہ ہے پھر پوچھنا کیوں میں؟ اللہ فرمایا سونے دنیا دا رواج ہے نا کہ یار یارانوں پوچھ دینے کی حال ہے, میں بھی اپنے ماہی نو پوچھ دیا کی حال ہے. نبی کریم علیہ السلام فرما لگے جبریل میں بڑا دکھی ہوں. عرض کی تھی یا رسول اللہ, اللہ فرماتا ہے جی زندگی دی لوڑے تے اللہ دی خلق الموت والحیات, زندگی تے موت اسا آپ ہی بنائی, اسی زندگی لمبی کر لینے ہاں. سونے تسی کیوں اداس ہو؟ میرے نبی نے فرمایا جبریل میں نو زندگی دی لوڑ نہیں, میں تے آپ اپنے رب نو ملنا چاہنا. عرض کی تھی سونے پھر پریشان کیوں؟ کملی والے فرمایا جبریل میں اپنے تو نہیں, میں اپنی امت تو پریشان ہوں. پچھلے نبی دنیا تو گئے تو انہاں دیاں امتاں دیاں شکلاں بدل گئیاں, انہاں دے گناہاں دی وجہ تو انہاں دیاں شکلاں رب نے تبدیل کر دیتیاں تے میری امت نے جو گناہ کیتے میرے بعد کدھر رب انہاں دیاں شکلاں ہی نہ بدل دے تے میں پریشان ہاں کہ میرے بعد میری امت کی بنے گا. اللہ فرما سونیا تو دکھی نہ ہو, اسی یہ کر لینے ہاں کہ جڑا تیرا غلام مرد تو ایک مہینہ پہلے توبہ کرے گا نا, میں دی زندگی دے سارے گناہ معاف کر دے مانگا. نبی کریم نے عرض کی تھی یا اللہ جو سودا ہی کرنا تے پھر ذرا سستا کر دینا, ایک مہینہ پہلے کنوں پتہ لگنا کہ میں مر جانا, کون توبہ کرے گا؟ اللہ فرما سونے تو دکھی نہ ہو, اسی انج کر لینا کہ جڑا مرد تو ایک ہفتہ پہلے توبہ کرے گا انہوں بھی معاف کر دے مانگے. عرض کی تھی یا اللہ تھوڑا جا سستا سودا کر دے, کنوں ہفتہ پہلے پتہ لگنا میں مر جانا, اتھے ایک گھڑی دا بھروسہ نہیں. اللہ نے فرمایا کملی والے روینا جڑا مرد ایک دن پہلے توبہ کرے گا معاف کر دے مانگا. عرض کی تھی یا اللہ ذرا سودا سستا فرما دے. اللہ نے فرمایا کملی والیا جڑا مرن دی گھڑی پہلے توبہ کرے گا او دی زندگی دے بھی گناہ معاف کر دے گا. عرض کی تھی یا اللہ انہاں ول نہ ویکھ میرے ول ویکھ. عرض کی تھی یا اللہ سودا سستا فرما دے. اللہ نے فرمایا کملی والے روینا 80-90 سال دی زندگی میں دیواں گا, ساری زندگی گناہ چ گزر جائے, پر جدوں آخری ویلا آوے گا ادھی روح نکل جائے ادھی روح باقی رہ جائے, جدوں اکھیاں بند ہو جان جدوں زبان بند ہو جائے,
اس ویلے تیرا غلام دل چ شرمندہ ہو جائے میں ادوں بھی معافی دے دیواں میرے نبی نے عرض کی تھی یا اللہ سودا تے بڑا سستا کر دیتا ہی پر یا اللہ میں نو اے بھی نہیں قبول اللہ نے فرمایا سونے پیچھے کی رہ گیا 80-90 سال تے گناہاں دی معافی ایک دل دی شرمندگی تے دے رہے ہوں عرض کی تھی یا اللہ قیامت نو کجیو بھی آ جانے نے جنہ بغیر شرمندگی دے آ جانے انہاں مسکینہ دا کی بنے گا اللہ فرمایا سونے دکھی نہ آئیو اسی سودا انج کر لینے ادھی روح نکل جاوے ادھی باقی رہ جائے اکھیاں تے زبان بند ہو جان او فیلے تیرا غلام دل چ شرمندہ ہو جائے انہوں تے میں معاف کر دے ماں جڑا قیامت نو بغیر شرمندگی دیا گیا سفارش کر دے بھی میں انہوں بھی معاف کر دے فرمایا سونے تو او دی بھی شفاعت کر دے میں سفارش کر دے میں میں انہاں گناہگاراں نو بھی معاف کر دے گا ایک یا اور دے دم بدلے رب سارے دے نخرے اٹھائی جا رہے ایک کدولے پیچھے پوری جنج دے نخرے ویکھی دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ایک لاڑے پیچھے ساری جنج دے نخرے نہیں لوگ ویکھ دے پر ایک لاڑے پیچھے تے ایک یار پیچھے رب دو جگ دے نخرے ویکھی جا رہے ہیں بس ایک لاڑے پیچھے شب اسرا کے دولا پہ دائم درود ایک لاڑے پیچھے رب سارے دے نخرے ویکھی جا رہے ہیں میری ملت دے نوجوانوں میرے نبی نو امت بڑی پیاری ہے اجازت ہوئے تے ایک مٹھی جی گل سناواں اجے تے میں گل امت دی ٹوری ہے اجے میں نسل دی ٹور نہیں ہے کہ کوثر دا کی مانی ازل دے دن اللہ نے قلم نو فرما تقدیرہ لکھ نون والقلم وما یسطرون قلم جدو لوہے محفوظ تے لکھن لگی تے عرض کر دی یا اللہ لکھنا کیے اللہ فرما پہلے آدم دی امت دا قانون لکھی یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرما قانون اے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں اللہ فرما ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں اللہ فرما ہن داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں اللہ نے فرما ہن یعقوب علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں اللہ نے فرما ہن موسیٰ علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے 1,23,999 نبیوں دی امتاں دا قانون لکھیا قلم نے ہر بار پوچھیا کی لکھاں اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے نوجوانوں جڑے ویلے کملی والے دی واری آئی اللہ نے فرمایا یا آخری نبی دی امت دا قانون لکھ قلم نے پوچھا ہی نہیں کی لکھنا ہے آپ ہی لکھن لگی اللہ نے فرمانی قلمیں ٹھہر جاؤ کی لکھن لگی ہے کہن لگی یا اللہ قانون بدلتا ہی نہیں آخری امت دی واری آ گئی ہے میں پرانا قانون ہی لکھن لگی ہوں اللہ فرمانی قلمیں ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے کہن لگی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشن فرما لکھ امت مذنبۃ و رب غفور امت گناہگار ہے تے رب بخشن ہار ایک لاڑے پیچھے بھائی ایک لاڑے پیچھے رب سارے دے نخرے ویکھی جا رہا اللہ فرمایا ہے گناہگارو پر ہے تے میرے یار دیو نا ہے تے میرے ماہی دیو نا اجازت ہوئے تے میاں محمد بخش دے دربار دے کوئی چکر لگوا کے لے آواں بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی نا او بندہ بولے سبحان اللہ
جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو میں پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا اج گلا خراب ہوئے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہندا رہا عقل قربان کمبا پیشے مصطفیٰ جد حضور دی گل آوے نا پھر عقل زبان آواز مال دولت اولاد جان سب کچھ قربان کر دیا کرو عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں او محبوب او محبوب حبیب ربانا ہمی روز شردان آپ یتیم یتیمات ہاتھ سرے ہاتھ سرے تے ترداں تے تینو قوت بخشی مولا سب خلقت بخشاویں ہندے زور سوال نہ موڑے نبی کریم کہاویں اے ہندے زور سوال نہ موڑے نبی کریم کہاویں بخشی رب مولا سب خلقت بخشاویں سب خلقت جدو آخری گناہگار امتی میرے نبی نے دوزخ چو کڑا کے جنت واللہ کے جانا ہے نا آخری گناہگار تو او جڑا دوزخ دا دروگا ہے نا جڑا دوزخ دے دروازے تے فرشتہ حضرت مالک جنہ دا نام میں کھلوتے ہونگے جدو کملی والے آخری امتی بھی دوزخ چو کڑ کے لے جانا ہے نا تو او دوزخ دے فرشتے نے حضور نو پتہ کی کہنا ہے اے سارے ہی لے چلے ہو ہائے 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 سارے ہی لے چلے ہو دوزخ دے پلے چھڑ کے کی چلے ہو سارے ہی لے چلے ہو آل حضرت فادر بریلی نے ایتھے بڑی محبت دی گل لکھی چور صاحب جدو گناہ گارہ نے نکل کے دوزخ تو جنت وال جانا ہے نا تے او راہ وچ نیک کھلوتے ہونگے جنہ ساری زندگی گناہ کیتا ہی نہیں انہاں نیکاں جدو ویکھنا نا کملی والا جو گناہگاراں نال بڑا پیار پیا کردا ہے تے نیکاں دے کولوں گناہگاراں نے گزر کے جنت وال جانا ہے تے نیکاں نے گناہگاراں نو پکڑ کے کہنا یار ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے قیامت نو نیکاں نے گناہگاراں کولوں ادھار گناہ مانگنے نے کیونکہ نبی پاک دی شفاعت ہے ہی گناہگاراں واسطے اے تہاڈا پنڈ آباد رہے ایتھے کسے دے دروازے تے لکھیا ہوئے گا جٹ ہاؤس چیمہ ہاؤس چٹھا ہاؤس کوئی بھی چودھری ہاؤس کوئی بھی کہہ لو سیٹ ہاؤس لکھیا ہوئے گا نا پر میرے نبی دے بوئے تے پتہ کی لکھیا ہے جنہ مدینہ ویکھیا انہوں نے پوچھو جنہ نہیں ویکھیا رب سارے دے نصیباں چ کرے جدو باب السلام چو میرے نبی دی بارگاہ سلام کرنے واسطے جائی دے ہاں تے رستے چ میرے نبی دے حجرے دا دروازہ آندا ہے او ریاض الجنہ شریف دا دروازہ تے او دے اوپر نا موٹے جی لفظاں وچ سونے دے نال میرے نبی دی ایک مٹھی جی حدیث پاک لکھی ہے حضور دے بوئے تے ساڈے بوئے تے چیمہ چٹھا جٹ بٹ ملک چودھری ہاؤس لکھیا ہوندا ہے پر میرے نبی دے بوئے تے لکھیا ہے شفاعتی لأہل القبائر من امتی حضور دے بوئے تے لکھیا ہے میری شفاعت میری امت دے وڈے وڈے گناہگاراں واسطے رات نو سون لگیا مدینے وال منہ کر کے آکھیا کرو مدینے دے امائیا
تیری شفاعت بڑے گناہگاراں واسطے وے تے میرے نالوں وڈا گناہگار ہی کوئی نہیں. قیامت نوں جدوں اشارہ کر کے گناہگاراں نوں بخشوائیں تے سونیا ایک اشارہ میرے ول بھی کر دے آجے, ایک اشارہ مدینے دے مالکہ میرے ول بھی کر دے آجے تو میری امت دے نوجوانوں, امت دے حضور دی امت دے غلاموں تے نوجوانوں, رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو شانہ عطا کر دے دیا کہ حضرت موسیٰ ورگے نبی بھی دعا کر دے, اللہم اجعلنی من امت محمد, یا اللہ من محمد دا امتی بنا دے. ایسا چیز اسے پڑھے لکھے بیٹھے ہو تساں یا میں ایک بار بھی دعا کیتی سی کہ یا اللہ کملی والے دا امتی بنائی؟ نہیں نا. اچھا نبی کرن دعاواں جیسا کیتی بھی نہیں, یا رب نے پھر بھی یار دا نوکر بنائے. اسی اپنے بختاں تے پھر ناز نہ کریے. تو ایک کوثر دا معنی امت, کہ اللہ فرمایا سونیا تیری امت دے ذریعے میں تیرا ذکر قیامت تک تے قیامت تو بعد بھی جاری رکھاں گا. کوئی تیرا ذکر کرے نہ کرے تیرا رب تے پیا کر دے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی, فرمایا اللہ تے او دے فرشتے نبی تے درود پہ بھیج دینے. کدوں دا بھیج دینے؟ فرمایا جدوں دا تو نبی ہے نا تے جدوں تک نبی ہے ادوں تو لے کے ادوں تک تیرا رب تیرے ہی ذکر پہ کر گا. کیونکہ یصلون علی محمد نہیں یصلون علی النبی ہے. فرمایا نبی تے نبی کدوں دا کسے نو نہیں پتا تے کدوں تک نبی ہے وہ بھی ادھے رب نہیں پتا. فرمایا جدوں تو لے کے جدوں تک نبی ہے سونیا تیرا رب ادوں تو لے کے ادوں تک تیرے ہی ذکر پہ کردا ہے. تو کون مصطفیٰ دے ذکر نو بند کرے؟ آؤ ہن اگلی گل, انا آتیناک الکوثر. اللہ فرمایا سارے دی نسلاں تے پتراں تو جاری کرنا نا, سونیا تیری نسل تیری بیٹی زہرہ چو جاری کران گے. اجازت ہوئے تے ان اس سید زہرہ پاک دے بوئے تے چلیے سارے بھائی. میں انہاں دی شان چے پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, مولا علی دے گھر داواں سندھار فاطمہ, اور بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ, اے بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ, او جنت کی حکمران تے سالار فاطمہ, اے سالار فاطمہ, اے جنت کی حکمران تے سالار فاطمہ, اور ولیاں دی بوسا گائیں جا کھٹ بطول دی, اے ولیاں دی بوسا گائیں جا کھٹ بطول دی, ان نبیاں کے تاجدار دی غمخار فاطمہ, اے غمخار فاطمہ, ان نبیاں کے تاجدار دی غمخار فاطمہ, اور زہرا جدوں کی آئیاں کھڑے ہو گئے حضور, اے زہرا جدوں کی آئیاں کھڑے ہو گئے حضور, انو کمان تظیم یار کے پیار فاطمہ, انو کمان تظیم یار
فاطمہ اور سردار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے یہ سردار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال پور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے یہ شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیوں دیاں لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کرنا علامہ اقبال زندہ باد ساڑھے بوئے تے آکے کو ساڑھے پتر دی خیر منگے نا تے آکے تیرے بچیاں دی خیر ہوئے منگن دے کچھ وال ہوندے نا آواز گدارہ انقے دربار کریمست منگتا کہندہ گھر والے تیری خیر ہوئے کچھ نہ دے یہ کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے کچھ نہ تکیے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے بچے دی واری آئی تے دل کردہ کچھ دے ہی دے وہاں میرے بچے دی خیر مانگدہ عرض کیتی یا اللہ جے تیرے کل مانگنا ہوئے اللہ فرمایا جے تو آکھے نہ ربا تیری خیر ہوئے تے فرمایا واللہ خیر فرمایا میں اللہ آؤ بھی خیر جے آکھے ربا تیرے کاروبار دی خیر تو فرمایا دے کاروبار میرا کوئی نہیں جے نقل کفر نباشد کوئی آکھے کہ یا اللہ تیرے بچے دی خیر تے اللہ فرمایا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تو پھر تیرے کل کیویں مانگا فرمایا ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا میں جو مانگے گا دے دے مانگا مانگیا کر میرے نبی دے بچیاں دی خیر میرا نبی ایڈا سخی ہے کہ بوے آئے مانگتے خالی نہیں جان دیندہ میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے آپ فرماندے تھن پتر سخی دے بوے تو مانگتا خالی ٹوٹ جائے نا تے مانگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے بوے انہوں لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوے تو مانگتے خالی نہیں بھیج دے تے اسی او دے بوے تے مانگتے بن کے بیٹھے ہیں جے دے بوے ہوتے دو جہاں ہی مانگتے بن کے بیٹھے ہیں تے خالی کوئی بھی نہیں جا رہا خالی کوئی بھی نہیں جا رہا اے او رسول اللہ دی بیٹی زہرا ہے ایک دن عائشہ صدیقہ تے حضرت سیدہ فاطمہ الزہرا دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھ گئے یاد رکھیو عائشہ صدیقہ عمر وچ تقریباً 2.5 سال سیدہ زہرا پاک نال چھوٹیاں سن پر عمراں وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے ہوندے نے عائشہ صدیقہ ہن سوتیلی پر ہن تے ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں تے چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناد آیا تے اماں عائشہ صدیقہ نو فرمان لگی ہیں اماں جی تسی کسے مقام تے بھی پہنچ جاؤ بے شک تسی ام المومنین ہو نبی کریم علیہ السلام دی زوجہ مطہرہ ہو پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی اماں عائشہ فرمان لگی ہیں فاطمہ بیٹی کیوں تو سیدہ زہرا فرمان لگی ہیں تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی ہن اما عائشہ صدیقہ بھی بڑی فقیہہ سن آپ فرمان لگی ہیں فاطمہ تیرا میرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی تو امام الانبیاء دی میں ابو بکر دی تو مصطفیٰ دی بیٹی تیرا میرا مقابلہ کوئی نہیں پر ایک دنیا دیا گلہ نے تے قیامت دیارے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نہ لے جانا ہے تے میں نبی نہ لے جانا ہے تو علی نہ لے جانا ہے تے میں نبی نہ لے جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پاک پریشان جیاں ہو گئی گرامی قدرت رات عائشہ صدیقہ اٹھ کے سیدہ دے قریب آئیوں مٹھا جم کے سینے دے نام لائیو تے سینے لا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں
جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعا کرنی یا اللہ مینوں عائشہ نام بنا دو فاطمہ دے سر دا والی بنا دیندا مینوں زہرا دے متھے دا وال بنا دیندا اے او زہرا پاک نے جنہ دے متھے دا وال بنن نہیں اما عائشہ دعا کردیاں نے نوجوانوں نبی دی بیٹی زہرا رسول عربی دی انجدی کاپی کردیاں نے کہ اما عائشہ کہہ لگیاں کملی والی آؤ فاطمہ ٹر دی ہے انج لگدا ٹور محمد دی ہے او بول دی ہے انج لگدا آواز محمد دی ہے سنیا جدوں اٹھ دی بیٹھ دی ہے انج لگدا ادا محمد دی ہے عرض کیتی سنیا تیرے ورگا تیرا بنے دوجا بنائے کوئی نہیں پر فاطمہ تے لگدی تواڈے ورگی ہے میرے آقا نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا فرمایا فاطمہ جدو ٹکڑا ہی میرا ہے تے لگنی میں تے میرے ورگی ہے نا او جڑی رسول اللہ ورگی مثل پیغمبر ہما اتوارے او ہائے کیڑا رنگ دے ماں رفتارے او کردارے او تے گفتارے او او جڑی ہے ہی نبی ورگی او دی رفتار گفتار کردار شکل صورت سب کچھ نبی ورگا میری ملت دے نوجوان جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی جڑی اونٹنی تے میرے نبی سواری فرما دے سن او دا نام سی غضبا او اونٹنی 3 دن نبی پاک دی قبر کول بیٹھی رہی تے نہ کچھ کھاوے تے نہ پیوے نبی پاک نظری نہ آئے تو نے مدینے دے کنویں چ چھلانگ ماری تے جان ہی قربان کر دیتی حضور جڑے گدے اتے سواری کر دے سن او دا نام سی یافور او گدہ بھی 3 دن مدینے دی گلیاں چ پھردا رہیا تے حضور نو ڈھونڈدا رہیا نبی کریم نظری نہ آئے تے انہیں مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ مدینے دی گلیاں چ روندے پھردے نکے نکے بچے نو سینے لا کے فرماندے نے بچیو کدھرے میرا یار ویکھیا جے بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال فرماندے نے جے کملی والے نظری آئے تو منوں بھی وکھایا جے حضرت ابو بکر صدیق دی حالت ہوگی سارا دن مدینے دے باہر کھلوتے رہندے نے شام نو گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چوں میرا ماں ہی واپس آ جاوے حضور دیکھ صحابی سن حضرت عبداللہ بن زید جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا یہ اس ویلے اپنے کھیتاں نو پانی پہ دے دے سن جوان پتر نے جا کے آکھیا ابو جی نبی کریم دنیا تو پردہ کر گئے جے صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہہ لگے جے تیرا محبوب ٹر گیا نا تینا اکھیاں دا میں کرنا بھی کیے تے اکھیاں رکھیاں تیرا یار ویکھن واسطے تے جے محبوب ٹر گیا تینا اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسے ہور نو نہ ویکھن کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اسے ویلے اکھاں نبینا ہو گئیاں میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں جنہ اکھانا دل بر دسے پٹ پون او اکھاں اکھیاں کی کرنیاں جنہاں نو ماہی نظری نہ آوے میں نے سچی دسیو او یاد جے کملی والے دے بعد غلاماں تے جانوراں دا آ حال ہویا تے میرے نبی دی بیٹی زہرا دا کی حال ہویا ہوئے گا سیدہ زہرا پاک میرے نبی تو 6 مہینے بعد زندہ رہیاں یاد رکھے رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں آپ نے جدو دنیا تو انتقال کیتا اس دن آپ دی عمر تقریباً 24.5 سال سی این جوانی تے دنیا دی جامن دی اور کوئی وجہ نہیں کوئی وجہ کہ بابا دا دکھ تے بابا دا بچھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں تے نہ کچھ کھامن تے نہ پیمن مدینے دی عورتاں آ کے رو کے کہہ دیا نے سیدہ یا صبح رو رہا کرو یا رات رو رہا کرو ساڑھے رومانا ساڑھے کلیجے پھٹ جانے کہتے تھے آرام کریا کرو تو رو کے فرما دیا آرام کتھو لکے اما جنہوں نے ویخ کے آرام ملتا سی وہ محبوب بھی ٹر گئے نے وہ ماہی ٹر گئے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ٹر گئے نے اے دلدار دلا دے پتنو چکے محراوان اجڑی بستی نظری آوے دنڈ دیتی جدیا
यारा ए दुनिया दादी ऐसी माड़े डर दे उफ नहीं कर दे टुर जाओ ने महबूब जिनाओ दे उन्ना जूंदे तेना मर दे पई टुर जाओ ने महबूब जिनाओ दे उन्ना जूंदे तेना मर दे जबानों 6 महीने गुजर गए रमजान शरीफ का दिहाड़ा आया हजरत मौला अली फरमाते ने 3 रमजान का दिहाड़ा बेड़े जाके वेखे आओ अज 6 महीने बाद सैयदा ज़हरा पाक अपने बच्चों को गुसल पईयां आप करांदियां बच्चों को कंगी पईयां आप करदियां खाना आप बना के बच्चों को खिला रही बेड़े की सफाई पईयां आप करदियां मौला अली फरमान लगे दारा अज मैं बड़ा रादिया अज तुम्हारी तबीयत संभल गई है मौला अली दा दामन पकड़ के कमरे च ले गई अर्ज कर दिया ने मौला अली जरा पुत्रा नो नाने दे रोज़े ते भेजी आ जाए 2 जरूरी गल्लां करनियां ने मौला अली ने फरमाया पुत्रो जाओ जरा जाके नाने दे रोज़े ते मां दी दुआ करके आओ हसनैन रोंदे बाहर चले गए सैयदा ज़हरा पाक दी तबीयत ने साथ होई मौला अली दे सामने हाथ जोड़ लो अर्ज कर दिया ने मौला अली अज अद्धी रात वेले मेरे ख्वाब च बाबा आए मैं अपने बाबा नूं जप्पा मारिया अर्ज की तू बाबा दिया नाले ज नहीं करी दो दिन भी रोनी रात भी रोनी बाबा तुसी भी टुर गए हो अम्मी भी टुर गई ने मेरा वीर भी कोई नहीं दिन भी रोनी रात भी रोनी या ते बेटी ज़हरा खुलिया जाओ या ज़हरा में अपने नाल ले जाओ मेरे आका ने फरमाया बेटी ज़हरा रोना जे दिल तेरा नहीं लगदा दिल मेरा भी नहीं लगदा मैं सारे नबियां नूं लेके तेरी रूह दा इस्तिकबाल करने आया सैयदा ने हाथ जोड़ ले फरमान लगिया मौला अली अज मेरी आखिरी रात है मैं अपने बाबा दे नाल टुर चली मौला अली रो के फरमान लगे ज़हरा अपने जान दियां गल्लां ना कर अजे ते नबी दा भी छोड़ा नहीं भुलिया निके निके बच्चे ने रो के फरमान लगिया की करा बाबा बगैर दिल नहीं लगदा हाथ जोड़ के फरमादियां वेला थोड़ा रह गया है मेरे बाद मेरियां 4 वसीयतां पूरियां कर दे आज नौजवानों पहली वसीयत दा वेला आया नबी दी शहजादी ने हाथ जोड़ ले रो के फरमान लगी मौला अली जिंदगी कठिया गुजारी है तुहाडे बच्चियां दी मां कदे खिदमत करता ही होवे अपनी ज़हरा नूं माफ करया जे कदे आबाद दिती होवे मैं इबादत करदियां सुनी ना होवे मैनू माफी दिया जे रो के कहन लगी मौला अली बीवी समझ के माफी ना दिया जे अपने बच्चों की मां समझ के माफी ना दिया जे मैनू मुहम्मद दी समझ के माफी दे दिया जे मौला अली ने रो के फरमाया ज़हरा इंज दियां गल्लां ना कर मैं बड़ा राज़ी आऊं दूसरी वसीयत दा वेला आया सैयदा ने रो के अर्ज की मौला अली मेरा जनाजा रात नूं लेके जाया जे मेरा जनाजा वेखे कोई ना कोई आखे ना मुहम्मद दी दा जनाजा पे जांदा है तीसरी वसीयत दा वेला आया फरमा दिया मौला अली किन्ना दियां मामा बचपन च टुर जांदियां ने औलादा नुकरज बह के रोंदियां ने ओदियां दीवाना न लग के रोंदियां ने अली मैं टुर चली मेरा हसन रोवे ना तेरा हुसैन रोवे ना तेरी ज़ैनब रोवे ना तेरी कुलसूम नाल प्यार करया जे
مولا علی میرے بچے نکرہ جو بے کے رہے قبر ضرور تڑپ جائے گی فرما دیا کل تسا میرے کفن دفن سے لگ جانا ہوئے بچے نو پتہ نہیں کہ کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جلدی باری کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں بچے نو غسل کرا کے کنگی کر چلی ہوں مولا علی نے رو کے فرمایا جا رہا ہوں اے تیری نہیں میری بھی اولاد ہے آخری وصیت ویلا آیا ہوں سیدہ نے ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی جب میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی ذرا نو یاد رکھے آجے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا میں فقیر یہ بندہ تو نبی دی شہزادی ہیں میں تیریاں خدمتاں نہیں کر سکیا ذرا اپنے علی دیاں شکایتاں بابا نو نہ لگاویں میرے آقا نو میرا سلام کیا دیں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے حسنین روندے آگے کہنے لگی ماں مجھے جائینا میرے بچے پہ آندے نے مولا علی نے فرمایا پتر کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے دے روڈے تے جا رہے ساں دو سونیاں شکلاں نظری آئیاں انہاں آکھیا جلدی جو ماں ویکھ لو ماں تو چلی جائیں دعا پترہ نے آکے ماں دے قدمہ پہ اوڈ رکھے سیدہ زہرا دی روح پرواد کر گئی میاں صاحب فرما دینے اے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے میری ملت دے نوجوانوں ماں دی قدر وکھنی ہوئے تے اے عید دے نعرے عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے عید دیا خوشیاں منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گنا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگاں قربانی کر دے آنا تے قبرستان چ کسے نے ماں دی قبر تے بیٹھ کے روندے آنا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے آنا ماں پہ ٹر جانتے عیداں بیداں نہیں لگتی انج لگدا جویں ساری خوشیاں قبرستان ٹر گئی ہیں لوکاں نو قبرستان چ ڈر لگدا رات نو پر جدوں ماں قبرستان ٹر جے نا پھر قبرستان چ ڈر بھی نہیں لگدا کہ اتھے ماں وسدی ہے میری ملت دے نوجوانوں ماواں دی بھی قدر کرو اپنے باپ دی قدر کرو میں آخر تے انہاں نے آکھیا حضرت داہیہ قلبی والا واقعہ ضرور سنایو جی میں نے یاد ہے میں سنا لگا بیٹا نبی کریم علیہ السلام ایک دن مدینے دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام ہے داہیہ قلبی وہ ایڈا سونا سی کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھدا سی شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوۃ فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیا سن کے کدو گزرے تے ویکھ لے وہ کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو نبی کریم نے دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخی چ ساڑن نہیں بنائے انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے رات نو میرے نبی نے سجدے چ دعا کی تھی تے صبح دحیہ قلبی روندے ہی حضور کو لاگے تے کہنے لگے یا رسول اللہ اے مدینہ دے قریب میرا گاؤں ہے تو میرا قبیلہ ہے میں 700 افراد دے قبیلے دا سردار ہاں پھلان دے باغان دا مالک ہاں یا رسول اللہ میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجئے نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت اعلان سنایا داہیہ قلبی نے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کہ تو ہاڑے رب نے میں معاف نہیں کرنا نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا میں کلمہ پڑھیا تے رو رے فرما ہوں کہ انہوں نے عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد ہے تو ہاڑے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا
عرض کی ہے سید عالم میں جس قبیلے دا سردارہ اسی پتر پال لینے ہیں تو بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہیں. میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا. آج بھی کئی ظالم لوگ ایسے نہیں کہ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیگرے ہومن نہ. لوگ کہندے نے بڑا افسوس ہویا تو اٹھے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دے آمد تے افسوس کرنے والے تو تے اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی زہرہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسان. قرآن مجید اللہ نے فرمایا یَحْبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَحْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ. اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تے جنہوں چاہاں بیٹے دیواں. قرآن چڑھا اپنے پتران دا ذکر بعد جو کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. پروردگار نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اللہ فرماتا ہے قتل ہون والیاں بچیاں قیامت اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا میں نے کیوں مارے اسے. اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا. داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں قبیلے دیا دفن کی تھی میرے نبی زاروں کے تعلق پہ. اللہ نے فرمایا سونے انہوں کہو کہ پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کریں. معافی میں لگی داہیہ پھر روڑے فرما ہون کیوں رونا. عرض کی تھی عجب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا. عرض کی تھی سونیا میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے دور دراز ملک کئی سال دی تجارت لے جا رہا. بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے. رسول عربی صلی اللہ علیہ وسلم میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھڑکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے. میں پوچھا تو کون ہے. دھیاں والے بیٹھے ہونا دھیاں نو پیوما تے بڑے مان ہوندے نے. عید دن آرے نے اپنے اپنے ویڑے چک غور کر کے بیکھو بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے. عید دن آمان تے بچیاں اپنے بھائی نو نہیں کہہ دیا میں نو کپڑے لے دیو. بڑے باپ نو کہہ دیا ابو جی میں نو کپڑے لے دیو. کیونکہ بیٹیاں نو پتہ ہوندہ وین انکار کر لے دینے باپ بیٹیاں نو نہ نہیں کر دی. بیٹیاں دا مان باپ ہوندے نے. آج بھی کو بھائی اپنی بہن جھڑک مار دے بے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندہ خبردار میری بیٹی نے جھڑکا نہ مارو تو آڈا کچھ نہیں کھان دیا دا پیو اجے جھڑتا ہے. اس میں لدھیاں دل چکندیاں ربا میرا باپ جھڑتا ہی رہے. داہی قلبی بھی جدو پوچھا نا تو کون ہے. وہ بچی جنہیں اپنا باپ اجے ویکھیا ہی نہیں وہ اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تو گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں. ادگی دی کملی والے نہ یا کیا بچی نہ میریاں لتانوں جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں وجہ مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نے پوچھے کون ہے. او دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دیا ماری نہ تیری بیٹی ہوئی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی سونے بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نال لگا لواؤ. پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے ساڑیاں دفن کر دریا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آواں. کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے. عرض کی تھی سونے دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دیا مرینا یہ دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی ہوں. عرض کی تھی سونے بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں. او بیٹی راج میرا موچ مری ہے میں نو پیار کر دی ہے نہ لکھ دیئے بابا کتے ٹر گیا سین میں دے تیریاں راواں ویکھ دی رہی ہوں بے بابا میں
کہندی سا بابا آن گے جوڑے لگے آن گے میرے بابا کھلونے لگے آن گے بابا آن گے نان کے جوانگی کہن لگی وے بابا جوڑے لگے نہیں آیا آجا بازار جوڑے لے دے بابا کھلونے لے دے آجا نان کے چلنے عرض کی تھی سونے بچی نو میرے آمد چاہ چڑھے میں اپنی بچی نو بلندی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا بنا دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پلا دیئے نلے کر دیئے بابا چھویں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نال بول دئی نہیں سونے قبر تیار ہوئی بچی قریب آئی میں قبر تے دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا یہ میری صورت جگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بابا مرینا یہ میں کھلونے مگلے بابا کھلونے نہیں مانگانگی بابا مرینا انہوں کے بھی نہیں جاندی بابا جوڑے نہیں مانگ دی عرض کی تھی سونے ترشنا ہویا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کہہ دی رہی آج بھی رات نو لیٹنا کرنا چاہ دیاں بابا بابا دیاں بازائیوں دیاں وانے عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاتی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا ہویا نہ مٹی پاندہ رہا انہیں آسمان بل بیٹھے آؤ کہن لگی نیلی چھت دیا مالکان انہا بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے قدوں تک مردیاں راگیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا نار ہیں سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ داڑا مار کے رو رہے کسے نے آکیا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی ہے باری گل سنا میرے نبی نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی نے فرمایا جنہوں رب دو یا تین بیٹیاں دے امام ترمذی نے فرمایا کہ جنہوں رب دو بہنا دے فرمایا میری سننا سمجھ کے بیٹی تے بہنوں پال کے جوان کر کے شادی کرے قیامت ان جنت جو میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی اگلی تے نال دی اگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتہ ملیاں بھرگے کاسے خالی میں شکر گزارا ان تمام سیٹھ برادران دا جنہاں نے اس حسین محفل دا اہتمام فرما کے من نورا پاپاب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ذکر دا موقع نصیب فرمایا علماء بھی تشریف فرما رہے تُسی بھی دور و نزدیک دعا کے بیٹھے رہے اللہ کریم سب دی حاضرین کو قبول اور مستجاب فرمائے آئندہ سال اس تو بھی بڑھ چڑھ کے نبی پاک دا میلاد مناوا دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین